بسم اللہ الرحمن الرحیم۔ گرامی قدر حضرات نے کعبے دا طواف کیتا تے خلاف چڑھا کے جدو قافلہ لے کے ٹرے آنا 300 میل نے جدو سفر کیتا 300 میل کے بعد ایک بیابان آیا بالکل ویران جگہ آئی اچانک ہوگی فوج کے علماء رک گئے انہاں آکھا اسا اس تو اگے نہیں جانا پوچھیا وجہ کہنے لگے اس زمین سے محمد کی خوشبو پھیلی ہوگی لگ رہے ہیں کہ محمد عربی کا مدینہ بنے گا تو بہناری کہنے لگا ہن محمد کون ہے علماء کہنے لگے کتاباں جو لکھے آئے پیدا ہو سمتے لکھے ہوئے گا ہجرت کر کے اتھے مدینہ بنے گا اتھے مدینہ طیبہ ایک بستی بنے گی تو بہناری نے پوچھا محمد کون ہے کہنے لگی اللہ دا آخری رسول ہے اللہ دا آخری رسول سے مطلوب ہے اللہ دا محبوب ہے انہیں اکھا مالی شان کی ہوئے گی کہنے لگے شان کی دسی ہے اے رتبہ کراؤں بیان کی اس پہ مثال دا رتبہ کراؤں بیان کی اس پہ مثال دا رتبہ کرا بیان کی اس میں مثال دا شانی نہ کوئی آمنہ معین لال دا انہاں کیا اس زمین جو خوشبو محمد بھی آ رہی ہے اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں اعلیٰ حضرت فرماتے ہیں کہ حضرت سلیمان کا تخت ہوا چڑھتا جا رہا ہے اچانک حکم دیتا کہ تخت زمین کو اتارو کہ آپ زمین کے آکے نا اپنی نالین پاک اپنے جوڑے پاک جتی مبارک آپ نے تخت تے اتاری تے پیدل کر پہ غلامہ نے عرض کی حضور یہ پیدل کیوں ٹر دے ہو فرمایا ہوا چ اڑتے اس زمین پہ مٹی جو میں محمد کی خوشبو آئی ہے میں نے لگتا ہے کہ محمد کا مدینہ بنے گا آج میں ہزاراں سال پہلے اس دھرتی میں جتی اتار کے اس واسطے ٹر کے چلے کہ آنے والی امتوں نے محمد کے مدینہ کے ادب کی خبر ہو جاوے گرامی قدر حضرات یہ مدینہ طیبہ کیویں بنیا آج میں تانوں وہ عشق دی داستان سنانی ہے بھائی علی عباس نے کہتے یاد رکھو کوئی ملک اپنی جغرافیاتی وجہ تو بنیا کوئی ملک سیاسی وجہ تو بنیا کوئی ملک مذہب دی بنیاد تے بنیا اور ایک ہی ملک کائنات اندر وہ پاکستان ہے جڑا مذہب دی بنیاد تے بنیا پر کائنات اندر ایک ملک مدینہ طیبہ جدی بنیاد عشق رسول ہے وہ کیویں بنی اے میں آپ احباب نے آج عرض کرنا ہے تو میری اپنی فوج کو کہنے لگا کہ محمد نے کدوں آنا علماء کہنے لگے کہ اسا ہونا اس جگہ تو اگے نہیں جانا جب تک اسی محمد کا انتظار نہ کریے اتھے محمد عربی نے آنا ہے اتھے محمد نے آنا ہے اتھے بنے گا مدینہ آج جڑا عمرے دا ٹکٹ لینا ہے نکاح دے بات آئے نے وہ کہتے ہیں ایک باری زندگی کہ محمد عربی دا مدینہ ہوئے آئیے تے مدینہ دی شان تے کچھ اس عاشق کو پوچھنا جن نے دیکھے آئے میرے بابا جی تاجدار جوڑا شریف کی سجی آپ فرماتے رہے سی حج کرن گئے تھے پاکستان دی ایک وڈیری جی مائی ساڑھے نال ٹر گئی تو مائی دے کعبے دا طواف کرے نا حجر اسود دے سامنے کھلو کے تے استلام کرے تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر جب چکر لگا کے آمنہ دے حجر اسود دا استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے نے میں جدو سارے ارکان اسا ادا کر لے کہ مائی نو آکھے اماں ایڈی دور پاکستان جو اللہ نے تنوں اپنے گھر بلایا ہے تے اوہ بیڑے چکھلو کے انہوں دھمکیاں لگائی جانے ہیں تے نا بخش تکلیل کریں گی تے مائی رو پئی تے رو کے کعبے وال ویکھ کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے رب نو اونجی پہ کہنی ہے ربا اتھے بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینہ ٹر جاؤں گا اتھے بخش دے چنگا رہ جائے گا اتھے تے وعدہ کیتا ہی نا سونے جڑے تیرے بوڑھے آگے میں
انہاں باتیں نہیں نہ دیکھنا سونے خاصا تے پھر تیرے والی دیکھنا ہے یہ مدینہ بسایا گیا میری کہ تو ہاڑی بخشے دے واسطے کیویں تو پہمیری نے حکم دیتا کہ سارے علماء نے قبر میں فوج میں کوش زمین میں ٹھہر جاؤ ٹھہر گئے ایک دن گزریا 2 دن گزرے 1 مہینہ گزریا 2-3 مہینے گزر گئے ایک دن تو پہمیری نے سب سے بڑے عالم نے بلایا کہ کہنے لگا 3 مہینے گزر گئے نے محمد نے کدوں آنا ہے عالم کہنے لگے کتابہ جو ایک لکھا انہوں نے آنا ہے اور کدوں آنا ہے ایک خدا نو خبر ہے راہ بچے اڈیکا گے وہ آوے یا نہ آوے اسی اڈیکا کر رہے ہیں سونا کدی پہ آوے گا نا تو پہمیری نے کہا کہ میں تو دنیا فتح کرن چلے ہاں انج کرو کہ ایک زمین میں 300 مکان بناؤ 300 مکان بن گئے انہیں 300 علماء کی شادیاں اپنے کنیزہ دے نال کیتیاں ایک عالم نے ایک گھر دیتا ایک مکان میں ڈبل سٹوری بنایا تو جڑا سب تو بڑا عالم سی نا انہوں اپنے حجرے چ بلا کے کہنے لگا کہ آ جڑا گھر ہے نا ڈبل سٹوری اے محمد کا گھر ہے انہیں خط لکھن واسطے کاتب نے بلایا سونے کے پانی دے نال انہیں ایک خط لکھوایا خط دے اندر لکھا لگا کملی والیا پتہ نہیں سونے تو کدوں آنا ہے کملی والیا میں گھر بھی بنا چلے آؤ میں مدینہ طیبہ دی بستی بھی بسا چلے آؤ میں 300 مکان بنا کے چلے آؤ ڈبل سٹوری مکان بھی سونے پھر آئی اس عالم نے کہنے لگا خط سنبھال کے رکھنا ہے ادھر لکھن لگا کملی والیا میں تیرا آجی کلمہ پڑھ چلے آؤ سونے من نبی اللہ دیا آخری نبی ہے تو تاج دار ختم نبوت ہے اجھے کہتے کملی والی آؤ میں کچھ نہیں مانگتا ایک کوئی عرض کر چلے آؤ جب قیامت دیا رہے آوے اپنے عاشقاں دی گنتی کرے بچ میری بھی گنتی عاشقاں دی گنتی کرے میری گنتی بڑے عالم نے دیکھ کے کہنے لگا اس مکان جو بس کہ جب محمد تیرے ہوں دے آگے تے میرا خط بھی دے دے میں تے مکان بھی دے دے میں تے جے تیرے ہوں دے نہ آئے تے ایک خط اپنے پترہ نو دے کے جاوی تے جڑے بیٹے دے بھی ہوں دے نہ آئے اپنے پوترے نو دے کے جاوی تو پہمیری خط تے مدینہ تے بعد میں 300 مکان بنا کے چلا گیا حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ لکھ دے نوجوانوں 1000 سال گزر گیا کہ نہ بولے آجے سبحان اللہ آج دوستو سی ہاتھ نہیں نہ چکے میرا دل توڑ دے ہون میں دونوں اجے تاریخ سنائیے ہون میں دونوں تقریر سناوا لگا تقریر ہونے شروع ہونے لگی 1000 سال گزر گیا 1000 سال دے بعد میرے آقا جدو مکہ المکرمہ پیدا ہوئے نا 53 سال میرے نبی نے مکہ گزارے اللہ نے جدو حکم فرمانا کہ سونے ہون مکہ چھوڑو جو مدینہ تک بعد تشریف لے لو ہجرت رات تے مکہ پر میں 2 راہی ایک صدیق تے دوسرا رابطہ وادی کانین والی صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ بن ٹرے نا ادھر مدینے خبر ہوگی کہ کملی والے مدینہ طیبہ آ رہے ہیں ان مدینے والے میرے نبی دا انتظار کر رہے کہ حضور آ رہے حضور آ رہے حضور آ رہے 17 دن ہو گئے مدینے والے نو ایک جگہ کھلو کے میرے نبی دی اولیکہ کر رہے ہیں میں پہلی بار جب مدینہ طیبہ گیا تو میرے ایک عالم دوست نے ویسی صاحب نالو بات دے میں کہہ لگے آسی صاحب آؤ مدانے کو زیارت کروا کے لیا مدینہ طیبہ دیا پرانی گلیاں چنوں لے گئے کہ ایک مقام پہ کھڑا کر کے کہہ لگے آسی صاحب آؤ جگہ جتھے کھلو کے مدینے والے ہجرت دی رات نبی پاک دا انتظار کر دے سن میں پوچھا ایتھے کھلو کے جو کر دے سن کہہ لگے آسی صاحب ایک اس دور وچ سب تو بلند تے اونچی جگہ سی ایتھے کھلو کے بڑی دور تک نظر آتا سی میں اوتھے کھلو کے جب دور تک ویکھیا نا تے میں کہیا واہ امیداں والے لاہور داتا دی نگری والے تے قرب و جواب تو آن والے تو جنہاں نو امیداں ہون نا کسے سائیں دیاں جنہاں نو شک ہوئے کسے سونے دی تاج ہوئے کسے محبوب دی اور جنہاں نو صدرہ ہون کسے ماہی دیاں اور نیویں کھلو کے نہیں اچھیاں تھانا سے کھلو کے یار دیاں امیداں کر دے نے کہ دروازہ ہوا نال بھی کھڑ کے تو انہاں نو نیج لگ گیا جو ماہی آ گیا عرب بڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رستہ سیکھا کہ میں دل پر اپنے محل
काली पावे दिन रोआ अंदर बढ़ के नौजवान इधर मदीना तैयबा वाले इंतजार करी जा रहे उधर नबी करीम अलैहिस्सलाम के वाले आ रहे जेड़े मेरे मदीने वाले ने कमली वाले ने देखे आओ ये लोग दलाल पदरो अलैना पे मर्दन रोले ताके कमली वाले आ गए कमली वाले आ गए कमली वाले आ गए कोई हजरत सिद्दीक़ अकबर के हाथ पे चमक जाए कोई नबी के पैर पे चमक जाए लोगों ने देखा दोनों के लिबास एक जैसे सूरत एक जैसी लोगों ने देखा दोनों का लिबास को किरदार एक जैसा दोनों की दस्तार ने रफ्तार एक जैसी लोगों को पता ही नहीं लगता इन्हें के नबी केड़ा सिद्दीक़ केड़ा है हजरत सिद्दीक़ अकबर ने देखे आओ ये ते मैंने नबी समझी बैठे ने इश्क ने कबूल न किया अपनी चादर लेके नबी पान पे साया करके खलो आ गए फरमान लगे लोगों केड़े पिले खजता गए नबी पे आ बैठा जे मते बुलाओ मां ए बकरी गल बोल रख रख यार रंग अपना ही चढ़ा लिया यार ने रंग ही अपना चढ़ा दिया ऐसा यार ने यार के रंग चढ़ाया हुजूर पता ही नहीं लगता कि हुजूर जब मदीने तैयबा आए ना गलियां दे अंदर ते लोग इंतजार कर रहे सरकार दी सवारी दी मुहारा फड़ के बड़े बड़े चौधरी कहते ने कमली वाले आ मेरे घर का परौना बन जा आ देखो मेरी हवेली आ देखो मेरी कोठी कितनी बड़ी आ देखो सरकार मेरी जमीन ਤੁਹਾਡੇ ਨਾਲ जिन्ने सहाबा आवणगे मैं सारे नु अलग अलग मकान भी देवांगा कमरे भी देवांगा कितने जानवर के सवारियां आउन ओ मेरी खेतां दे अंदर फसलां ने हुजूर चारे दा भी इंतजाम है हवेली दा भी इंतजाम है कोठी दा भी इंतजाम है तेरा भी हाजिर है कमली वाला मेरा परवाना बन जा ते कमली वाले फरमाते ने हट जाओ मेरी सवारी दियां बागां छोड़ दियो इन पता है मैं केड़े घर दा परवाना बनना है इन पता मैं केड़े घर दा परवाना बनना है लोग गिटारां च खलो के मेरे नबी दी रामा पे उड़ीक दे हुन जेड़ा जेड़ा पे उड़ीक दे हाथ खड़ा करे बराबर नीचे नीचे ना करे अजे रात गुजर गई सारी हुजूर दी उड़ीका कर रहे आ जेड़ी हवा पे चलदी ना मिठी मिठी इनो पैगाम दे के मदीने भेजो ये हवा जाके गुंबद खिजरा दा बोझा लेके आखे कमली वाले आ अखी वेख के आईयां सुबह तो लेके ते रात लेके सुबह हो गई आ ते रात ढल गई फिर गुलाम अजे भी तेरियां राहों पे उड़ीक दे नी हुन जेड़ा उड़ीक दे हाथ इथे ही रखे ते गर्दन झुका के ते मेरे नाल मिल के पढ़ो सारे पढ़े आने कदिया कदिया गरीबा दे मोहल्ले या रसूल अल्लाह कदिया गरीबा दे मोहल्ले या रसूल अल्लाह कमली वाले कदिया गरीबा ने मोहल्ले या रसूल अल्लाह हाथ खड़े कर लो आज इंज कासे बना लो आज सखी ने मुंह मंगते बन के आए नौजवान सखी लोग कहते हैं सखी के दरवाजे पे मंगता खाली न जावे मंगते दा कुछ नहीं बिगड़ जाओ सखियां दे बुए न लाज लग जाती है असी कमली वाले को किताब भी भीख मंगने आया कि यही अदब करने कदिया गरीबा ने मोहल्ले या रसूल अल्लाह कमली वाले साडे कोल सीधा अबू बकर वर्गा नहीं साडे कोल अमर वर्गा नहीं साडे कोल हयाल समान वाली नहीं साडे कोल सुजान अली वाली नहीं साडा इश्क भी बिलाल वर्गा नहीं तबीब भी उवैस वाली नहीं कदे कदे आ जाए तेरा जा
کبھی غریبان محلے ان میں نیت سفرنا کبھی کملی والے آؤ سبھی مل اللہ جانے جاؤ سارے مل کے ابھی رات ڈل کی قبولیت دا علاج ہم اٹھے کے سارے ارجا کرے کبھی غریبان محلے یا رسول اللہ کبھی یا رسول اللہ لوگ روا مل کے کھڑے ہیں عرض کرنے کملی والے آؤ اے ارشاد پرانے آؤ آج میرا پرانا بن جاؤ میرے نبی فرماتے ہیں میری اونٹنی کا رستہ چھوڑ دو انہوں پتا نہ کیا پرانا بننا ہے کوئی کہتا میرے محلے آ جاؤ کوئی رو رو کے کہتا کبھی محلے یا رسول اللہ کہ آخر میں نے کر لوا میرے گھر بھی بدیا میرے گھر روشنی ہو گئے میرے گھر بھی بدیا فرماتے ہیں ہٹ جاؤ نوجوان سارے مدینے والے گلیاں میں لگے کھڑے ہیں اتنیوں بھی جیڑا اپنے کمرے دے اندر سجدے سے لیندے آئے نالے سجدے چران آئے نالے عرضہ کردے کملی والے آؤ سارے کو مولا دے میں کسے کل حدلیاں کسے کل کوٹھیاں میں کہ میں بلاوا میری دنیاوی کھلی ہے سنے غریب سارے مدینے جو مالا وکر مونل بولا مول اجی کملی والے آسا میں بھی رکھ کے بیٹھا حضرت ابو ایوب نے ساری کمرے چکے رہی جانے میں نالے رو رو کے میں آخ جنے کملی والے آؤ یہ کدے کھلی چھے آ جائے آج میری کھلی وسا جہاں مالی مدی کھلی وسا نوال رو رو کے سجدے چکے آخ جنے کملی والے اپنے گھر بھی کبھیا میرے گھر روشنی ہو گئے چھا دیوان دل اپنا کہ آمد آپ بھی ہوئے آج نے امریکہ والے ہوں گے